شاہ ولی اللہ خط لکھیا احمد شاہ عبدالی نو، عبدالی میزائل جنہ دے نام تے بنیا، انہوں خط لکھیا، انہیں کہا بڑے گنڈے ہو گئے ہندو تے آ کے نہ انہاں دی ٹھکائی کرو۔ احمد شاہ عبدالی جدو اتنے آیا تو ابراہیم گاردی جڑا سی وہ مراٹھا فوج دے توپ خانے دا انچارج سی۔ احمد شاہ عبدالی انہوں پیغام بھجوایا، انہوں کہا انہیں کفر اسلام دی جنگ ہے تے تو مراٹھیاں دا ساتھ نہ دے، اسلام دے نال آ کے کھڑا ہو۔ انہوں کہا نہیں میں مراٹھیاں دا نمک کھادا تے میں مراٹھیاں نو نہیں چھڑ سکتا۔ انہوں کہا ٹھیک ہے، اسلام اپنی پاور رکھدا، تو جے اسلام دا کم نہ کیتا تا کم نہیں ہونا، میں صرف تینوں اتمام حجت کر رہا، کل پھر رونا نہیں، کل جدو اسلام اپنی پاور وکھائی پھر رونا نہیں۔ احمد شاہ عبدالی دی جنگ ہو گئی مراٹھیاں نال، اللہ تعالیٰ نے احمد شاہ عبدالی نو فتح دیتی، ابراہیم گاردی گرفتار ہو گیا۔ احمد شاہ عبدالی دے سامنے آیا تے کہنے لگا حضور معافی چاہیے دی۔ احمد شاہ عبدالی کیا بھائی انہوں توپ دے منہ نال بنو، اتنی گل ہے صرف، انہوں کہا توپ دے منہ نال بنو۔ جدو انہوں توپ دے منہ نال بنیا نا تے انہیں پھر کیا انہوں گوڑا چلاؤ، یہ دے پرخچے اڑاؤ، ٹکڑے کر دیو جے۔ تو انہیں جدو گوڑا چلایا تو انہیں تاریخی گل کی تھی، انہیں کہا پتر خطاکار کے لیے معافی ہے، غدار کے لیے کوئی معافی نہیں۔ کیوں جی؟